ایڈا سونا بنایا ہے، ایڈا پیارا بنایا نبی پاک نو اللہ تعالی نے حضرات محترم کہ نبی پاک تو ود کے کوئی بھی سونا نہیں. ایک سورج آسمان والا، ایک سورج زمین والا، او جڑا آسمان والا سورج ہے او دیاں کرنا پیندیاں نے، اللہ اکبر او دیاں کرنا پی گیاں 39 والیاں دی گندم تے گندم پک کے تیار ہو گئی. او دیاں کرنا پی گیاں 39 والیاں دی منجی تے منجی پک کے تیار ہو گئی. او دیاں کرنا پی گیاں جناب اللہ اکبر مکی تے مکی پک کے تیار ہو گئی. اس سورج دیاں کرنا پیاں نے، سبزیاں تیار ہو گئیاں اس سورج دیاں کرنا پیاں. اللہ اکبر فروٹ تیار ہو گئے تے سراج منیر دیاں مند ہوئی، سراج منیر دیاں کرنا پھیلیاں، سراج منیر دیاں کرنا پہ گیاں جناب ابو بکر دے تے جناب ابو بکر صدیق اکبر بن گئے. میرے نبی دیاں کرنا پہ گیاں جناب عمر تے جناب عمر اللہ اکبر ذات محترم جناب عمر فاروق اعظم بن گئے. میرے پیغمبر دیاں کرنا پہ گیاں جناب عثمان تے جناب عثمان ذوالنورین بن گئے. میرے نبی دیاں کرنا پہ گیاں حضرت علی المرتضیٰ تے وہ شیر خدا بن گئے. نبی پاک دیاں کرنا پہ گیاں سیدہ امی عائشہ صدیقہ تے ام المومنین بن گئیاں. میرے پیغمبر دیاں کرنا پہ گئیاں سیدہ فاطمہ الزہرا تے جنتی عورتاں دی سردار بن گئیاں. میرے پیغمبر دیاں کرنا پہ گئیاں جناب حسنین کریمین تے جنتی نوجواناں دے سردار بن گئے. نبی پاک دیاں کرنا پہ گئیاں جناب حضرت بلال حبشی تے حضرت بلال حبشی مؤذن رسول بن گئے. نبی پاک دیاں کرنا پہ گئیاں جناب حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہم تے حضرات محترم صحابہ تے کرنا پیاں. اللہ نے رضی اللہ دے تمغے عطا کر دیتے جناب امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ اللہ تعالیٰ نے کاتب وحی بنا دیتا ہے. میرے پیغمبر دیاں کرنا پیاں نے کاتب قرآن بن گئے نے. ایک سورج آسمان والا ہے، ایک سورج زمین والا ہے. اس سورج دیاں کرنا پہ جاننا تے ساڈیاں فصلاں تیار ہوندیاں نے. اس سورج دیاں کرنا پہ جان تے مومنین دیاں نسلاں تیار ہوندیاں نے. وسراجا منیرا میرے پیغمبر سراج منیر بن کے آئے. اللہ اکبر اے میرے آقا دا حسن و جمال سبحان اللہ سبحان اللہ نہیں ملدی جگتے مثال. سبحان اللہ سبحان اللہ اسا کرنا ہے آقا دا مل کے ذکر، اج کرنا ہے سونے دا رل کے ذکر. جیڑا چاہتا ہے جنت چلاوے شجر ہوتے مل کے پڑے میرے نال. سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. میرے پیغمبر سارے تو بعد کے خوبصورت نے پہلی خوبی سورج دی کہ سورج سونا ہے کہ نبی پاک تو بعد کے کوئی بھی سونا نہیں. میرے نبی تو بعد کے کسی نو اللہ نے جمال نہیں عطا کیتا. پھر حسن کیسا پیارا ہے نبی پاک دے حسن تے عام لوگاں دے حسن دے ایک فرق تانوں واضح دساں. دنیا دے حسین و جمیل تسی ویکھے نے پتہ کی ہوندا ہے ایتھے بندہ کسی دا حسن ویکھدا ہے او دے پیچھے ایسا فریفتہ ہویا ایسا ہوندا جناب سیدائی ہویا حضرات محترم دے پیچھے لگیا. کوٹھیاں ساریاں وک گئیاں، گڈیاں ساریاں وک گئیاں، پیڑیاں ساریاں وک گئیاں. بندہ شراباں تے لگ گیا، لکھاں پتی سی ککھاں پتی ہو گیا، کنگال ہو گیا. اللہ اکبر برباد ہو گیا بندہ. اے لوکاں دے حسن دیاں گلاں نے تے میرے مدنی کریم دا حسن کیسا ہے. اللہ اکبر دنیا والے نو ویکھ کے بندے برباد ہوندے نے، میرے کملی والے نو ویکھ کے بندے آباد ہوندے نے.
دنیا والے نو ویکھ کے لوکاں دیاں بے قراریاں وددیاں نے تے نبی پاک نو ویکھ کے لوگاں دے دل نو قرار آندا ہے یہ گل میں کولوں نہیں کہہ رہا اللہ دی توفیق و رحمت دے نال ذمہ دار مسلک دے نال ذمہ دار جماعت دے نال تعلق ہے ذمہ دار سٹیج تے بیٹھا ہاں تے ذمہ داری نال گل کر رہے ہاں حدیث پاک اندر آندا ہے میرے پیغمبر دا صحابی حضرت صوبان رضی اللہ تعالی میرے نبی دا یار ہے نبی پاک دا عبدار ہے آ کے نبی پاک نو کہن لگا اللہ دے نبی مینوں تواڈے نال بڑی محبت ہے بڑا ہی مینوں پیار ہے اللہ دے نبی میری کیفیت انج بن گئی ہے جدوں میں گھر چلا جانا وا اپنے کماں کاجاں چ لگ جانا وا تے میں بے چین ہو جانا بے قرار ہو جانا ٹینشن چ آ جانا تے جدوں میں بے قرار ہونا وا میں تواڈے ول دوڑ لا دینا وا تواڈے ول آ جانا وا تے جدوں سنیا تواڈا وضحا والا مکھڑا تک لینا وا تے میرے دل نو قرار لب جاندا ہے میرے دل نو سکون مل جاندا ہے میرے دل نو راحت مل جاندی ہے اطمینان آ جاندا ہے میرے قلب نو اللہ اکبر تے نال ہی صحابی کہن لگا اللہ دے نبی جی جدوں میں ایک گل سوچنا تے پریشان ہونا صحابیا کیڑی گل اللہ دے نبی جی اللہ دا قانون ہے ہر بندے نے دنیا چھڑ کے چلے جانا ہے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم جی ایک وقت آئے گا تسی بھی دنیا تو رخصت ہو جاؤ گے تے میں بھی فوت ہو جاواں گا اللہ دے نبی جی سنیا محبوبہ میں سوچنا وا تسی تے رب دے محبوب نبی ہو اللہ تانوں مقام محمود عطا کرے گا بڑا اعلیٰ تے اونچا مقام عطا کرے گا تے میں گناہگار جو ہویا میں خطا کار جو ہویا اللہ دے نبی جی مینوں اللہ تعالی نے جنت عطا کر دیتی اپنی رحمت دے نال تے پتہ نہیں جنت دی کیڑی نکر دے اندر کونے دے اندر ہوواں گا سونیا جے جنت وچ جا کے بھی مینوں تہاڈا دیدار نہ لبیا تے اللہ دے نبی مینوں سکون کیویں آئے گا مینوں قرار کیویں آئے گا وہاں نبی دیو یارو تہاڈی محبت تو وی صدقے جاواں تہاڈے پیار تو وی صدقے جاواں یعنی جنت وچ وی صحابی دے کہن دا مطلب ہے مینوں لطف نہیں آنا جے مینوں تہاڈا دیدار نہ لبیا سونیا جے تہاڈی زیارت نصیب نہ ہوئی حضرات محترم کائنات دے رب نو صحابی رسول دے پیار ایڈا پسند آیا ہے اللہ تعالیٰ نے آسمان تو قرآن نازل فرمایا پر قیامت تک آنے والے لوگاں واسطے اصول بنا چھڑیا کائنات دے رب نے سنیا جی 39 والے ہو کیونکہ تسی بھی چاندے ہو نبی پاک دا دیدار لبے میں بھی چاہنا وا نبی پاک دا دیدار لبے اللہ نے مسئلہ حل کر چھڑیا اور جڑے جڑے تڑپ رکھ دے ہو میرے محبوب دی زیارت دی تو آٹے واسطے اللہ نے قرآن دی ہے تو تاری اللہ فرما دینے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا اللہ رب العالمین فرماتے ہیں سونے اعلان کر اپنے اس یار نو بھی کہہ دے امت نو بھی پیغام دے دے جیڑا جیڑا بندہ اللہ پہ اللہ دے رسول دی تابعداری کرے گا فرما برداری کرے گا اسی انہوں اپنے انعام یافتہ لوگ شامل کریں گے اللہ جی انعام یافتہ کون نے مولا کریم فرماندے نے من النبیین نبی انعام یافتہ والصدیقین صدیقین انعام یافتہ والشہداء شہداء انعام یافتہ والصالحین صالحین انعام یافتہ اللہ فرماندے نے انہاں دا ساتھ دیاں گا کی مانا جیڑا نبی پاک دا کہنا مان کے زندگی گزارے گا حضور دی سنت دے مطابق گزارے گا انہوں کملی والے دا دیدار بھی لبے گا تے جنت دے اندر کملی والے دا پڑوس بھی لبے گا قربان جاواں سب کے جاواں کی سمجھ آئی اوے میرے پیغمبر نو اللہ نے جمال بھی انج دا عطا کیتا ہے کہ لوگ ویکھدے نے تے لوگاں دیاں بھکھاں لتھ جاندیاں نے لوگ ویکھدے نے تے لوگاں دے دل نوں قرار مل جاندا ہے اللہ اکبر کتھے یاد ہے اللہ دے ولی
مولانا بابا جی علی محمد سمسام رحمت اللہ تعالی علیہ میرا دل کہندا شاید انہیں اس حدیث دی ترجمانی کر چھڑیے فرماندے نے میں صدقے سونا مکھڑا میں صدقے سونا مکھڑا جگ ویکھنے دا بھکھڑا ویکھاں تے کٹ جائے دکھڑا ہو جائے ہرا دل سکڑا ٹھر جانے اکھیاں میریاں جو سپنے آنے تیریاں کوئی چہرے نو تلوار گئے تلوار دی کوئی تار گئے کوئی بدل دا لشکار گئے کوئی بجلی دا چمکار گئے میں چن کہا انصاف نہیں میں چن کہا انصاف نہیں چن دات چہرے صاف نہیں چن دات چہرے صاف نہیں چن آپ بھکھا دید دا پج لا کے آوے عید دا ایک چن نو پوچھدا کونے سورج دی نیویں تونے وے جا پوچھ لے حبشی بلال مو جس ڈٹھائی آمنہ دے لال مو اللہ اکبر و سراج منیرہ میرے پیغمبر سراج منیر نے سارے جہان تو ود کے سونے اللہ دی ساری مخلوقان دے وچوں سب نالوں زیادہ حسین و جمیل میرے پیغمبر دی ذات پہلی خوبی دوسری خوبی سورج دی کی ہے کہ سورج دے آنن اندھیریاں دا خاتمہ ہوندا ہے سورج دے آن دے نال اللہ تعالی راتاں نوں دناں وچ بدل دیندے نے او سورج چڑھدا تے اندھیرے مک جاندے نے او سورج دی کوالٹی ہے او دے آنن اندھیرے مکدے نے اس سورج دی کوالٹی ہے اے دے آنن جہالتاں دے کلے تمے ہوئے نے اے دے آنن اللہ جہالتاں دا خاتمہ کیتا ہے آقا فرماندے نے وان الماحی ایک میرا نام ماحی ہے الذی یمحو اللہ بی الکفر اللہ نے میرے ذریعے کفر و شرک دا خاتمہ کیتا ہے اللہ نے میرے ذریعے جہالتاں دا خاتمہ کیتا ہے میرے پیغمبر سراج منیر نے سورج بن کے آئے جہالتاں دا خاتمہ کرنے واسطے آئے اللہ فرماتے نے هو الذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ اللہ رب العالمین فرماندے نے اسی اپنے نبی نو انہاں لوگاں دے ول گلایا جڑے امی لوگ سن یعنی ان پڑھ لوگ سن انہاں نو علم کوئی نہیں سی زندگی گزارن دا پھر میرے کریم آقا آئے رؤوف و رحیم نبی آئے رحمت للعالمین نبی آئے اللہ اکبر خاتم النبی آیا شان رب دا بیان سنا دی محبوب دی زبانے رب دا بیان سنا دی محبوب دی زبانے جد کہن تے کمر بھی رب توڑ کے وخایا نشرہ دا پاک سینہ چہرہ زحا بنایا جتھوں آقا لنگ نجان دے خوشبوان دے ہلیاں دے تک لیند جیڑ چہرہ قدماں چ بین جان دے تک لیند جیڑ چہرہ قدماں چ بین جان دے تائیوں صحابہ اپنا گھر بار ہے لٹایا نشرہ دا پاک سینہ چہرہ زحا بنایا نشرہ دا پاک سینہ چہرہ زحا بنایا صورت ہے جس دی سونی سیرت بھی با کمالے جس دی مثال کوئی نہیں او محبوب دا جمالے
جس دی مثال او محبوب دا جمالے جد خلق دا چرچا قرآن وچ بھی آیا نشرا دا پاک سینہ چہرہ زحا بنایا مختصر حمد و ثنا اور درود و سلام کے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرنے دے بعد اپنے ان تمام احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن اور سنان واسطے حاضری دا موقع دیتا ہے میری مراد محترم بھائی محمد مختار صاحب انہاں دے رفقاء احباب جماعت جنہیں احباب نے آج دے اس پروگرام واسطے محنت کاوش کی تھی اللہ تمام دیاں محنتاں قبول فرما لے تسی جتنے احباب اللہ دی رضا و رحمت واسطے تشریف فرما ہو اللہ تمام دی حاضری نو قبول فرما لے آج دی عظیم و شان فقید المثال محفل شان محمد علیہ وآلہ وسلم میرے بعد انشاءاللہ جماعت دے نام ور علماء خطبات واڑے سامنے خطابات فرمان گے میں چند معروضات واڑے سامنے رکھاں گا انتہائی توجہ نال سماعت فرماؤ میں جو آیت کریمہ واڑے سامنے تلاوت کرن دی سعادت حاصل کی تھی اس آیت مبارکہ اندر اللہ تعالیٰ نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں دو صفتاں بیان کی تھی اللہ فرماندے نے وَدَاعِيًا إِلَى اللَّهِ اسی اپنے پیغمبر نو داعی الاللہ بڑھایا یعنی لوگاں نو اللہ وال بلان والے پتھراں تو حجراں تو قبراں تو ہٹا کے اللہ دے دار تے جھکن دی دعوت دین واسطے آئے وَسِرَاجًا مُنِيرًا اور اسی اپنے نبی نو سراج منیر بنایا سراج منیر چمکدا ہویا آفتاب روشن چراغ سراج سورج نو کیا جاندہ ایک سورج آسمان والا ایک سورج زمین والا او سراجم مہاجہ ہے اے سراجم منیر ہے اس سورج دے اندر گرمی بڑی اس سورج دے اندر نرمی بڑی اس سورج دے اندر شدت بڑی مگر اس سورج اندر محبت بڑی وہ سورج اللہ تعالیٰ نے آسمان واسطے بنایا دنیا نو روشن کرنے واسطے یہ سورج اللہ نے جہان واسطے بنایا ہے دنیا واسطے نور ہدایت بن کے ہے اللہ تعالیٰ نے قرآن پاک نبی پاک علیہ السلام چاند نہیں آکھیا سورج آکھیا وہ دی وجہ چاند جڑا ہے نا اے روشنی سورج دے ذریعے حاصل کرتا ہے دی اپنی روشنی نہیں تے سورج نو اللہ ڈائریکٹ روشنی عطا کرتا ہے سورج دی روشنی اپنی اللہ نے محبوب نو چاند نہیں آکھیا کیونکہ نبی پاک نے بھی کسی دنیا دے استاد کو علم حاصل نہیں کیتا ڈائریکٹ اللہ کو حاصل کیتا ہے حضور چاند نہیں محبوب سورج نے پھر اللہ تعالیٰ نے سورج دا ذکر کردیاں فرمایا سراجم وہاجا تے چاند دا ذکر کردیاں فرمایا وقمرم منیرا لفظ منیر اللہ تعالیٰ نے چاند نال بھی بولے تے نبی پاک نال بھی بولے وسراجم منیر ایدہ کی فلسفہ ہے ایدہ فلسفہ اے وے اللہ نے سونے محبوب نو خوبیاں سورج آلیاں دیتیاں نے تے مزاج چاند والا دیتا چونکہ سورج تے گرم ہے نا انہوں ٹک ٹکی لگا کے ویکھے ہی نہیں جا سکتا اکھاں درد ہوں دیا تے نبی پاک دا مزاج چاند ورگا مٹھا
سورج دی چاند دی روشنی میٹھی ہوندی اکھاں نو چبھدی نہیں تے نبی پاک علیہ السلام نو اللہ تعالی نے ایسا بنایا ہے کہ حضور لوگاں دی اکھاں چ چبھدے نہیں بلکہ سکون دا باعث بن جاندے میں تواڈے سامنے عرض کراں گا محبوب علیہ السلام بحیثیت سراج منیر نبی پاک سراج منیر یعنی چمکدے ہوئے سورج بن کے آئے سورج اللہ تعالیٰ نے کچھ کوالٹیاں رکھیاں موٹیاں موٹیاں چار سورج دی پہلی خوبی کہ سورج خوبصورت ہے ویکھن دے اعتبار نال گول ٹکی روشن سونا ہے سورج دی دوسری خوبی ہے کہ سورج جدوں چڑھ جاندہ ہے پھر دنیا دے اندھیرے ختم ہوندے سورج دے آن نال دنیا دیاں تاریکیاں ختم ہوندی اللہ تعالیٰ سورج نو لے آ کے راتاں نو دناں وچ تبدیل کر دیندے سورج دی تیسری خوبی کہ سورج نو اللہ نے کافی قرار دیتا دنیا واسطے سورج کافی جدوں سورج چڑھ جائے تے پھر انہاں لائٹاں موم بتیاں دیویاں دی لوڑ ہی نہیں پیندی سورج کافی سورج دی چوتھی خوبی ہے کہ سورج جدوں تو اللہ نے بنایا ادوں تو لے کے قیامت تک ایک کوئی ہے سورج کنے نے پلا کدی انج ہویا بھی تسی 39 تے باہر سڑک تے کھڑے ہوو تے دوپہر چڑھی ہوے تے سورج ویکھو تے سورج کھٹے رنگ دا پیلے رنگ دا تے کل ویکھو تے نیلے رنگ دا نظر آیا ہو ایسا نہیں نا کدی سورج کوئی اے جڑیاں چار خوبیاں نا سورج اللہ تعالیٰ نے سراج منیر نو بھی کثرت نال عطا کیتی ہیں اے خوبیاں دی تھوڑی وضاحت کرنی ہے تواڈے سامنے توجہ فرمایا اللہ رب العالمین نے اعلان فرمایا خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے اللہ رب العالمین فرماندے نے یا ایوہ النبی انا ارسلناک شاہدا شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنه وسراجا منيرا اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا اللہ فرماندے نے یا ایوہ النبی اے میرے نبی انا ارسلناک شاہدا فرمایا سونیا اسی تنو گلایا اسی تنو رسالت عطا کیے شاہدا شاہد بنا کے بھیجے ہے شاہد دا مانا 39 والے ہو گردوں نواں تو آن والے دور دا سفر کر کے آن والے مسلمان بھائیو شاہد دا مانا ہے گواہی دین والا شہادت دین والا ومبشرا اور مبشر بنایا مبشر دا مانا خوشخبریاں دین والا بشارتاں سنان والا ونذیرا نذیر بنایا یعنی اللہ دے عذاب تو آگاہ کرنے والا اللہ اکبر اللہ دے عذاباں تو لوگاں نو ڈران والا وداعیا الی اللہ بإذنہ فرمایا داعی الی اللہ بنایا داعی الی اللہ ایک اللہ ول بلان والا لوگاں نو ایک رب دی وحدانیت دا درس دین والا اگے فرمایا وسراجا منیرا فرمایا اسی اپنے پیغمبر نو سراج منیر بنایا سراج منیر 39 والے ہو آج کی اس عظیم و شان کانفرنس دے اندر جدا عنوانی محفل شان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سنو ذرا میرے کملی والے دی شان سنو میرے پیغمبر دا مرتبہ مقام سنو اللہ فرماندے نے وسراج منیرا سونیا اسا تنو سراج منیر بنایا ہے چمکدا ہویا آفتاب روشن چراغ بنایا ہے حضرات محترم کی پتہ لگیا حضور سورج بن کے آئے سراج منیر بن کے آئے تو سورج دے اندر خوبیاں نے پہلی خوبی سورج خوبصورت ویکھن دے اعتبار نال اللہ اکبر جے گل میں حسن دی کرانا گل میں جمال دی کرا تے اللہ دی قسم چوک کے کہنا وا میرے پیغمبر تو ود کے کوئی بھی سونا نہیں میرے پیغمبر تو ود کے کسے دا جمال نہیں میرے پیغمبر تو ود کے کسے دا حسن نہیں سیدنا حضرت برا ابن عازب رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے
نبی پاک علیہ السلام نو میں ویکھیا آپ دا قد مبارک نہ ضرورت تو بڑا ہے نہ ضرورت تو چھوٹا ہے، درمیانہ اور میانہ قد نبی پاک علیہ السلام دا، تے آپ دا چہرہ چاند دی ترنگ ہولے، نبی پاک علیہ السلام دا چہرہ مبارک، آقا علیہ السلام دا مکھڑا اتنا خوبصورت ہے کہ میں انجدہ کسی دا نہیں ویکھیا، نبی پاک دے وجود دی بناوٹ دی پیاری کہ انج دی بناوٹ میں کسی دی نہیں ویکھی، میرے پیغمبر ساریاں تو ود کے سونے مفسرین نے اس آیت کریمہ دی تفسیر دے اندر اے جڑی نبی پاک دی صفت وسراج منیرا، مفسرین لکھدے نے در حقیقت اللہ تعالی نے اس صفت دے اندر میرے نبی دا حسن ہی بیان کیتا ہے، میرے نبی دا جمال ہی بیان کیتا ہے، میرے پیغمبر علیہ السلام دے حسن و جمال تو لوگاں نو آگاہ کی نبی آئے، اللہ فرماندے نے اسی پھر اپنے پیغمبر نو گھلایا، وگرنہ نبی پاک دی آمد تو پہلے وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ، لوگ اندر جہالتاں ہی جہالتاں، گمرائی گمرائی سی، خرافات ہی خرافات سن، پھر میرے نبی آئے نا، اللہ اکبر، یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ، میرے پیغمبر دیان دا مقصد رب نے بیان کیتا، اللہ فرماندے نے اسی اپنے پیغمبر نو کلایا کا دلے، اوے میرے سونے میرا میں ایک درد دل نے تینوں پیغام دین لگا، تانا نہیں تشنی نہیں بلکہ ایک درد دل دا پیغام سنیا، آج جشن جشن دیاں گلاں کرنا ہے، کدی نبی پاک دے مشن دی گل بھی کریا کر، اے جشن دیاں گلاں کرنا ہے، حضور دے مقصد دے آن دے مقصد دے بھی گل کریا کر، نبی پاک دے منہج دے بھی گل کریا کر، اللہ دے نبی آئے کس واسطے نے، میرے پیغمبر نو رب نے کلایا کس واسطے، مقصد کیے یتلو علیہم آیاتہ، لوگاں نو ایتاں پڑھ پڑھ کے سنان آئے، رب دیاں نشانیاں بیان کرنے واسطے آئے، وَيُزَكِّيهِمْ معاشرے دا تزکیہ کرنے واسطے آئے، اس معاشرے اندر جڑیاں برائیاں پائیاں جا رہی سن، جڑے ظلم پائے جا رہے سن، اللہ دے نبی انہاں دا کلا تمہ کرنے واسطے آئے، اللہ اکبر، حضور آئے تو سر آفرینش پا گئی دنیا، حضور آئے تو اندھیروں سے نکل کر روشنی میں آ گئی دنیا، ستے چہروں کا زنگ اترا، بجھے چہروں پہ نور آیا، حضور آئے تو انسانوں کو جینے کا شعور آیا، میرے پیغمبر دی آمد ہوئی، مشرکین مقام در بڑیاں بڑیاں جہالتاں پائیاں جاندیاں سن، مگر چار جہالتاں موٹیاں موٹیاں وڈیاں وڈیاں، پتہ ہے سب تو بڑی جہالت کی سی، اللہ دا حق بتاں دے سامنے رکھیا کرتے سن، کوئی لات دا پجاری، کوئی مناب دا، کوئی عزا دا، کوئی حبل دا، کوئی ود دا، کوئی سوا دا، اللہ اکبر، انہاں لوگاں نے رب دا کے نام دے سامنے رکھنا شروع کیتا ہے، منت منوتی بتاں دے نام دی، نظر و نیاز بتاں دے نام دی، سجدہ رکوع بتاں دے سامنے، انہاں لوگاں نے بتاں دی پوجا پاٹ بنائی ہوئی ہے، تے جناب عقیدہ بنا اے ساڈا مشکل کشا ہے، اے ساڈا حاجت روا ہے، اے ساڈا دستگیر ہے، اے سانو عزت لے کے دیندا ہے، اے اولاداں لے کے دیندا ہے، اے روزی لے کے دیندا ہے، پھر میرے کریم آقا ہے وداعیا الی اللہ باذنہ، میرے پیغمبر پھر لوگاں نو رب ول بلایا، فرمایا قولوا لا الہ الا اللہ تفلحوا تملک الارض والعجم، فرمایا مکے والےو ایک رب نو اپنا الہ منو، ایک رب نو اپنا حاجت روا منو، رب دا کوئی شریک نہیں، لات بھی نہیں، منات بھی نہیں، عزا بھی نہیں، حبل بھی نہیں، ود بھی نہیں، سوا بھی نہیں، یعوق بھی نہیں، نصر بھی نہیں، نہ کوئی کرنی والا، نہ کوئی بھرنی والا، نہ کوئی حجر والا، نہ کوئی شجر والا، نہ کوئی قبر والا، پوری کائنات دا مشکل کشا اللہ ہے، حاجت روا اللہ ہے، دستگیر اللہ ہے، غوث اعظم اللہ ہے، رنج بخش اللہ ہے، گنج بخش اللہ ہے، بگڑیاں جناب بنان والا اللہ ہے، چلدیاں بننے لان والا اللہ ہے، ڈبدیاں تارن والا اللہ ہے، میرے پیغمبر رب دی توحید بیان کیتی، پیغام دیتا لوگو، پوری کائنات دا نظام چلان والا اللہ ہے، جیڑا ازل تو کلا ہے، میرے
پیغمبر نے رب دی توحید بیان کی، قرآن سنا کی تھی. سنیا جی اللہ دا قرآن سنیا جی. فرمایا قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد. ادھے فرمایا قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر. یہ فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناسا ویجعل من یشاء عقیما انہ علیم قدیر. یہ فرمایا یا ایوہ الانسان ما غرک بربک الکریم الذی خلقک فسواک فعدلک فی ای صورت ما شاء رکبک. کتے فرمایا وما تشاؤون الا ان یشاء اللہ رب العالمین. کتے فرمایا یا ایوہ الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون الذی جعل لکم الارض فراشا والسماء بناء وانزل من السماء ماء فاخرج به من الثمرات رزقا لکم فلا تجعلوا للہ اندادا وانتم تعلمون. کہ فرمایا تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر. قرآن پڑھ کے سنایا لوگو اللہ ہی کوئی ہے، اللہ بے نیاز ہے، او دے والدین بھی کوئی نہیں، او دی اولاد بھی کوئی نہیں. اللہ اکبر، او دا کوئی ثانیہ پلہ بھی کوئی نہیں. اوہ لوگو زمین آسمان رب نے بنایا ہے. اللہ جو کرنا چاہے کرن تے قادر ہے. جنوں چاہے عزت نوازے، جنوں چاہے رب ذلیل کر دے وے. جنوں رب عزت دے وے انہوں کوئی ذلیل نہیں کر سکدا. جنوں رب ذلیل کرے انہوں کوئی عزت نہیں دے سکدا. یہ ساریاں خیراں میرے رب دے ہاتھ دے اندر. اللہ قادر قدیر جو ہویا. اللہ اکبر. تے فرمایا لوگو زمین بھی رب نے بنائی ہے، آسمان بھی رب نے بنایا ہے. تے جو پیدا کرنا چاہے اللہ قادر پیدا کرن تے، جو پیدا کرنا چاہے قادر کرن تے. تیاں دے وے تے اللہ دی مرضی، پتر دے وے تے رب دی مرضی. پتر بھی دے وے تے تیاں بھی دے وے تے اللہ دے اختیار. تے کچھ بھی نہ دے وے، پاویں نبی دی ذات ہوے، پاویں کسے ولی دی ذات ہوے، رب نہ دے وے تے کوئی کچھ نہیں رب دا بگاڑ سکدا. اللہ پوری کائنات دا خالق و مالک ہے. فرمایا لوگو کس چیز نے اللہ دے معاملے اندر تنوں دھوکے وچ پا چھڑیا ہے؟ کیوں اپنے رب تو غافل ہو گئے جے؟ اللہ رب نے تنوں بنایا، سجا کے بنایا، پھبا کے بنایا، برابر برابر تے سونا سنکھا بنایا. اور یاد رکھ وما تشاؤون الا ان یشاء اللہ رب العالمین. فرمایا لوگو اللہ اپنیاں مرضیاں کردا ہے تے مرضیاں چلدیاں بھی رب دیاں نے، ساڈیاں مرضیاں نہیں چلدیاں. جناب حضرت علی رضی اللہ عنہ فرماتے نے میں اللہ دی ذات نوں پہچانی اس گل تو ہے کہ میرے خیالات تے جذبات تے سوچاں تے فکراں ہور ہوندیاں سن، اللہ اپنیاں مرضیاں کر کے وکھاندے. کیوں؟ اللہ مختار کل جو ہویا، اختیارات دا مالک جو ہویا. فرمایا لوگو اللہ دی عبادت کریا کرو. جس رب نے تانوں پیدا کیتا ہے تانوں ہی نہیں تواڈے تو پہلیاں نوں ہی رب نے پیدا کیتا ہے تاکہ متقی بن جاؤ. اوے کلے انساناں نوں نہیں، زمین نو فرش بھی اللہ نے بنایا، آسمان نو چھت بھی اللہ نے بنایا، بارش بھی آسمان تو رب وساندا ہے تے زمین دا سینہ چیر کے اناج بھی رب اگاندا ہے، روزی دا بندوبست بھی اللہ کردا ہے. اللہ فرماتے نے فلا تجعلوا للہ اندادا وانتم تعلمون. اے میرے بندے تو چنگی طرح جاننا ہے زمین بنانے چ میرا کوئی شریک نہیں، آسمان بنانے چ
چ میرا کوئی شریک نہیں، اللہ اکبر، بارش وسان چ میرا کوئی شریک نہیں، اناج اگان چ روزی دا بندوبست کرنے چ میرا کوئی شریک نہیں، فلا تجعلوا للہ اندادا وانتم تعلمون، اور میرے بندے جاننا ہے تو چنگی طرح میرا کوئی شریک نہیں، پھر کیوں میرے نال لوکاں نو شریک بنانا ہے، کیوں میرے علاوہ لوکاں نو حاجت روا تے مشکل کشا دے لقب دینا ہے، نہ میرا بندہ میری عبادت کریا کر، قولی عبادت بھی میری کریا کر، یعنی زبان نال منت منوتی میری بارگاہ دے اندر، اور میرے بندے بدنی عبادت بھی میری کریا کر، یعنی سجدہ رکوع بھی میری بارگاہ دے اندر، میرے بندے مالی عبادت بھی میری کریا کر، اللہ اکبر، نظر نیاز دینی ہے تے اللہ دے نام دی، اے پیغام کملی والے دا، اے منہج میرے پاک نبی دا، اے آن دا مقصد نبی پاک دا، اے مشن مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، اللہ دی توحید بیان کرنا، پیغام دیتا امت نو پیغام، ایک رب کوڑوں مانگے او دے کوڑوں کا دی سانگے، ایک میری سمجھ بھی آ رہی ہے کوئی جو ہے ماشاءاللہ، اللہ نے موسم بڑا سونا بنا دیتا، تو جو توحید بیان ہوئے تو پھر نکھار دے ہوندے ہی نا، ہاں جی، اللہ اکبر، ایک رب کوڑوں مانگے او دے کوڑوں کا دی سانگے، ایویں غیراں اگے سر نہ جھکا بندیا، تیری گل بن جانی تینوں لگ جانے رنگے، ایک باری او دے در اتے آ بندیا، میرے ول ویکھیا جی انگلاں دے پورے کیویں رب نے جوڑے، پرنٹ الگ نے ڈیزائن الگ نے، پانی دے قطرے تو انسان بنایا، نقش الگ نے تے نین الگ نے، نقش الگ نے تے نین الگ نے، اے چھڈ شرک دی جھری ساری او دی کاراگری، چھڈ شرک دی جھری ساری او دی کاراگری، او تے جے کاریگر کوئی وخا بندیا، ایک رب کوڑوں مانگے او دے کوڑوں کا دی سانگے، ایک باری او دے در اتے آ بندیا، اللہ اکبر، نبی پاک علیہ السلام سورج بن کے آئے، سورج دی خوبی ہے، سورج چڑھے تے اندھیرے ختم ہوندے نے، تے نبی پاک دے آن نال جہالتاں ختم ہویاں، انہاں چ شرک والی جہالت میرے پیغمبر نے کلا تمام کیتا، انہاں اندر نفرتاں تے لڑائیاں تے قتل و غارت والی جہالت، خانداناں دے خاندان مار دیندے، صلح نہیں سی کردے، میرے نبی نے محبت دیاں جفیاں پوائیاں، او عرب دے لوگ جڑے ایک دوجے دے خون دے پیاسے سن، اللہ دے نبی نے انہاں نوں ایک دوجے تے جانا وارن والا جذبہ دے چھڑیا، میرے پیغمبر نے انہاں نوں ایسی تربیت دیتی، ایک دوجے کو جانا مارن لگ گئے، حضرات محترم تیسری انہاں دے اندر بے حیائی والی بڑی جہالت سی، میرے پیغمبر نے آ کے حیا دا درس دیتا، انج انقلاب آیا، انج جنہ حضور دا کلمہ پڑھیا، اللہ فرماندے نے والحافظین فروجہم والحافظات، ساڈا عمل نہیں تو بخا دے، شام دا سورج بعد وچ ڈبے گا، اہل حدیث تنوں اندے تے عمل کر کے دکھائے گا، پہچان جے میری جماعت دی، اسی چونکہ چنانچہ اگر مگر حضرت یوں کہتے ہیں فلاں یوں لکھتے ہیں، اسی نہیں کہندے، اسی کہنے حضور نے فرما دیتا ہے سمعنا واطعنا، اے گل دین وچ رکھو، حضور دی بات جتھے آ گئی اوتھے کسی دی بات نہیں چلے گی، کیونکہ نبی پاک دی ذات بھی آخری تے سنے نبی دی بات بھی آخری ہے، اوتھے پھر کسی دی بات نہیں، اے عقیدہ ہے جدوں سورج لب جائے پھر موم بتیاں دیویاں دی لوڑ نہیں، جدوں سراج منیر لب جائے پھر پورا پرانجام دی لوڑ نہیں، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دور دے اندر حضرت عمر کو ایک بندہ آیا، کہنے لگا امیر المومنین ایک عورت آئی ہے حاجی یا عمرہ کرنے واسطے، تو انہوں حیض آ گیا، عمرہ کر لیا سی تے انہیں طواف الوداع جدوں واپسی آن لگا آخری طواف کر دے وہ رہ گیا، ہن کی کرے، واپس آ جائے یا پھر
اتنے رکے ایز تو فارغ ہو کے طواف کرے. حضرت عمر فرمان لگے اتنے رکے پاک ہو جائے طواف کرے پھر آئے. تو بندہ کہنے لگا جی اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی حدیث تے وے آپ کا فرمان تے وے کہ اگر عورت نے عمرہ کر لیا تے حیض آ گیا تے پھر وہ طواف الوداع نام ہی کرے تے واپس آ جائے. تسی اور گل کر دیو. تے حضرت عمر نے نال دے صحابی نو کہا جا ایک کوڑا لے کے آ. وہ کوڑا لے آیا اینو لمحہ پاؤ. انہیں آخیا جی میں کہا تو میں حدیث سنائیے تاں مارن لگے ہو حدیث سنان دے بدلے مارن لگے ہو. فرمایا نہیں تہاڈے قول دا رد کیتا تاں مارن لگے ہو. فرمایا نہیں میرے قول دی کیڑی مارن کیوں لگے ہو. فرمان لگے مارن تاں لگا بھی سونے نبی دی حدیث تیرے کول ہے سی تے تو میرے دروازے تے لین کی آئی. جدوں سونے نبی دا فرمان تیرے کول ہے تو کیوں جرت کیتی ہے کہ تو میرے کول پوچھن آیا ہے حضور دی بات تے تینوں شک کنے پایا لمما پیا تینوں کوڑے وجن دے. تے مولا یوسف سروری صاحب کہندے ہوندے تے جے حضرت عمر اج زندہ ہوندے تے کئی مولوی کھمبیاں تے ٹنگے ہونے سی. جیڑا حال بنیا ہے نا کئی ٹنگے ہونے سی. او بھائیو میں لیبل دی گل نہیں کردا کہ اہل حدیث دا لیبل لاؤ گے تے تسی جنت تے جاؤ گے. اہل سنت دیوبندی مکتبہ فکر دا لیبل لاؤ گے تے جنت تے جاؤ گے. نہیں لیبل نال فرق کوئی نہیں پینا. شراب دی بوتل تے دودھ دا لیبل لاؤ تے دودھ نہیں بندا شراب ہی رہی ہے. لیبل جیڑا مرضی لاؤ پر حضور دی گل منو. لیبل جیڑا مرضی لا اللہ دے قرآن تے نبی پاک دے فرمان تے ٹک جایا کر پھر پورا پرا نہ جایا کر. کیونکہ حضور سراج منیر بن کے آئے نے. سراج منیر وما ارسلناک الا کافۃ للناس بشیرا ونذیرا. کافی قرار دے دیتا نا پوری کائنات واسطے کافی کوئی مسئلہ رہا ہی نہیں جڑا سمجھ نہ آئے. نبی پاک نے ہر گل سمجھا چھڈی ہے سانو. اللہ اکبر. سارے جگ دے معلم میرے مصطفیٰ جنہ بدوان کلمہ پڑا چھوڑے. سارے جگ دے معلم میرے مصطفیٰ جنہ بدوان کلمہ پڑا چھوڑے. رب دی جنت نو رستہ ہے جاندا کیڑا ساڈے مرشد نے سانو بکھا چھوڑے. رب دا قرآن پڑھے پڑھ ہے کیتا بیان اس دی وحدانیت دا ہے کیتا اعلان. جیڑے حجرات شجراں نو سن پوج دے سونے ایک رب دے در تے جھکا چھوڑے. اے سارے جگڑے تے رولے کیویں ہو سنل سونے مدنی دسائی ہے ایک ایک گل. سونے آقا بتائی ہے ایک ایک گل. سارے جگڑے تے رولے کیویں ہو سنل سونے آقا بتائی ہے ایک ایک گل. حق و باطل دا جھگڑا جو اج ہے پیا سونے مدنی ازل تو مکا چھوڑے. سونے مدنی کدوں تو مکا چھوڑے. اس دی تعلیم دا ہے اثر دوستو اے جو صدیق بنے ابو بکر دوستو. اے جو صدیق بنے ابو بکر دوستو. سارا کنبہ قبیلہ تے دینار و زر سونے مدنی تو جس نے لٹا چھوڑے. اے دعوت ہے میرا بھائی جتنے تیرے دل ساڈے متعلق اختلافات نے میرے دل بھی کئی گلاں نے تیرے بارے. آپاں لڑنا ہی کیوں ہے آپاں ایک دوجے نوں مندا بولنا ہی کیوں ہے. آؤ خاں آپاں حضور دی حدیث تے سارے مسئلے پیش کریے. آؤ خاں رب دے قرآن تے سارے مسئلے پیش کریے. تے جو پھر رب دا قرآن کہے
جو سونے کملی والے دا فرمان کبے انہوں کھلے دل نال تو بھی مان لے تے میں بھی مان لواں تے رولے مک جان گے سارے انشاءاللہ. میں باپ دادے تے مولوی تے مفتی دی تے گل ہی نہیں کردا, میں تے قرآن تے حدیث دی گل کردا. آؤ ایتھے بیٹھ کے رولے مک جان گے انشاءاللہ. اللہ اکبر. حضور سراج منیر بن کے آئے نے. سراج منیر تے چوتھی خوبی سورج دی کی ہے, سورج کلا ہی ہے. جدوں تو رب نے بنایا قیامت تک سورج کلا ہے تے میرے پیغمبر خاتم النبیین بھی سورج بھی کلا ہے تے خاتم النبیین بھی میرے پیغمبر بھی کلے نے. نبی پاک دے بعد کوئی نبی نہیں آنا. عقیدہ ذہن وچ رکھ لو, میرے نبی آخری نبی نے. جویں سورج دے بعد دوجا سورج کوئی نہیں, حضور دے بعد ہور نبی کوئی نہیں. یہ عقیدہ ذہن وچ رکھو. اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. جڑے مومن بنے حیا والے, جڑیاں مومنات بنیاں حیا والیاں, میرے پیغمبر دی آمد دا مقصد سورج بن کے آئے جہالتاں مکان واسطے. اور چوتھی بڑی جہالت انہاں لوگاں اندر پتہ کی سی, اے اپنیاں بیٹیاں نو زندہ ہی مٹی چ نپ دیا کردے سن, بیٹیاں نو دفن کر دیا کردے سن. اللہ فرماندے نے وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ یتوارا من القوم. فرمایا دنیا کائنات دے لوگو مشرکین مکہ دی حالت سی, انہاں نو بیٹی دے پیدا ہون دی خوشخبری سنائی جاندی, انہاں دے چہریاں دے رنگ ہی اتر جاندے, اندر بڑھ کے کنڈے لا لیندے, باہر نام دے. اگر باہر آندے تے برادری گلاں سناندی تے مجبور ہو کے اس قدر ظلم دے اندر پیسے پیسن, اس قدر ظلمات دے اندھیریاں چ گرے پیسن کہ لوگ اپنیاں بیٹیاں نو آپ ہی زندہ مٹی چ نپ دیا کردے. کوئی جنگلاں دے وچ چھڑ کے جنگلی درندیاں دے حوالے کر دیندے, کدی جناب اپنیاں بیٹیاں نو پانی والے کھوہاں چ سٹ دیا کردے. پھر میرے کریم نبی آئے نا, پھر رؤوف رحیم نبی آئے, پھر رحمت للعالمین نبی آئے. میرے نبی نے آ کے لوکاں نو درس دیتا, اے لوگو بیٹیاں زحمت نہیں, بیٹیاں رب دی رحمت بن کے آندیاں جے. بیٹیاں نال نفرت نہ کریا کرو, پیار کریا کرو. بیٹیاں وفاواں والیاں ہوندیاں جے, بیٹیاں محبت والیاں ہوندیاں جے. اللہ اکبر ویر. اوے میرے بزرگو اپنیاں بیٹیاں دے حق نہ ماریا کرو, اپنیاں بیٹیاں نال پیار کریا کرو. اے بیٹیاں بڑیاں وفاواں والیاں ہوندیاں نے. تسی ویکھے ہونے اکثر لوگاں نو, آپ بھی تسی بچیاں والے بیٹھے ہو, بندہ اپنی دھی نو کدی پیار چاہ کے پتر کہن لگ پیندا میرا پتر. اللہ دے نبی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا انجایا کردیاں نے تے نبی پاک کھڑے ہو کے استقبال کردے تے آقا فرماتے میرا پتر آ گیا ہے, میرا بیٹا آ گیا ہے. باپ دھی نو پتر کہہ کے بلا لیندا ہے, مگر تسی کدی نہیں ویکھیا ہوئے گا کسے باپ نو پتر نو دھی کہہ کے بلایا ہوئے. تسی کہنا مولانا ایندا کی فلسفہ ہے؟ پتہ ہے کی فلسفہ جے؟ میں سارے دی گل نہیں پیا کردا, اچھے لوگ بھی نے الا ماشاءاللہ. اللہ اکبر. مگر گل سننا, توجہ کرنا. اکثریت ویکھیا ہے پتر باپ نو دھی والے کام کر کے دیندا گھٹ ہی نظر آندا ہے, بیٹیاں پتراں والے کام کردیاں سریعام نظر آ جاندیاں نے. یعنی باپ نو روٹیاں پکا کے دیندا پتر گھٹ نظر آئے گا, تے دھی تانوں انہاں چوکاں چرستیاں تے فروٹ والی ریڑھی تے باپ نو فروٹ دھو کے دیندی بھی نظر آئے گی. بیٹی تانوں باپ دے کام کردی نظر آئے گی. بیٹیاں نال پیار کریا کرو. میرے پیغمبر نے آ کے محبت دا درس دیتا. او دکھی بیٹیاں جنہاں نو مٹی وچ نپ دتا جاندا سی میری بہنا, پھر میرے پیغمبر آئے نا رحمت للعالمین. حضور نے آ کے بیٹیاں دے سر تے عزت دی چادر دتی. میرے پیغمبر نے بیٹیاں دی عظمت بیان کیتی. اے سونا جگ تے شاہ آیا, سونا جگ تے شاہ آیا, ونڈن دکھیاں دے غم آیا, ونڈن دکھیاں دے غم آیا. کوئی عبداللہ گل سنیا جے, میری پوری تقریر تسی چج نال کوئی نہیں بولے. ہن بھی میں نہیں تانوں کہنا بھی تسی بولو, کہ ہن تہاڈا دل نہ کرے تے تسی نہ بولیا جے, پر میں ہن ویکھنا ہے بھی کنے کہ پیار تہاڈے سینے چلک رہا حضور آقا علیہ السلام دا. جملہ سنیا جے تسی آپے سبحان اللہ کہو گے. کوئی عبداللہ دا چین چومے,
کوئی زلف چومے کوئی نین چومے کوئی زلف چومے کوئی نین چومے چومن جبریل قدم آیا چومن جبریل قدم آیا ونڈن دکھیاں دے غم آیا زندہ قبراں وچ پیندیاں سی آقا آئے بیٹیاں کہندیاں سی آقا آئے بیٹیاں کہندیاں سی کی کہندیاں سی 39 والے ہو تیرا آمنا ساڈے کم آیا تیرا آمنا ساڈے کم آیا ونڈن دکھیاں دے غم آیا سن لو شان مصطفیٰ صلی اللہ علیہ وسلم 39 والے ہو ایویں نہ آکھیا کرو اے مندے ہی کوئی نہیں اے ادب کردے ہی کوئی نہیں پیار کردے ہی کوئی نہیں پتہ نہیں کنے آکھیا تانوں اسی پیار نہیں کردے اللہ دی قسم میری تے جان میرا نبی ہے میرا ایمان میرا نبی او بھائی ساڈے کول تے ہو رہا ہی کوئی نہیں لوکاں کول بڑے بڑے نے ساڈے کول ہستی کوئی اسی لاڑی کو دے لگے ہیں اللہ اکبر توجہ کریا جے نبی پاک دی عظمت تے شان سنیا جے کون آیا جگ تے سردار او آیا ہے جدی کل کائنات رعایا ہے اور جدی کل کائنات رعایا ہے جدی کل کائنات رعایا ہے کیویں رعایا ہے بن امت دا حاکم آیا بن امت دا حاکم آیا ونڈن دکھیاں دے غم آیا ونڈن دکھیاں دے غم آیا میرے پیغمبر نے السلام سراج منیر بن کے آئے سورج دے آن نال اندھیرے ختم ہوئے نبی پاک دے آن نال جہالتاں ختم ہوئیاں 39 والے ہو تے گردو دماتو آن والے ہو اور نبی پاک علیہ السلام دے بعد اور نبی کوئی نہیں آنا حضور خاتم النبی جین نے کہ ہن نبی پاک دا مشن ساڈے ذمہ میں حضور دا منہجات دی تعلیمات نو عام کرنا ساڈے ذمہ لہذا ویریو جشن نو چھڈو آپا نبی پاک دا مشن پھیلائیے نبی پاک دا منہج لے کے اگے جائیے ہن لوکاں نو شرک تو اسی روکنا ہے ہن لوکاں نو بیٹیاں نال ظلم کرن تو اسی روکنا ہے ہن لوکاں نو لڑائیاں تے جھگڑیاں تو روکنا ہے تے اسی روکنا ہے ہن لوکاں نو حضرات محترم بے حیائیاں تو منع کرنا ہے تے اسی منع کرنا ہے لہذا جوانوں اپنیاں جوانیاں برباد نہ کرو آؤ کسے کھاتے لائیے اپنیاں جوانیاں آپا نبی پاک دا مشن اگے لے کے چلیے حضور دا منہج لوگاں نو سمجھائیے جیڑی ساڈی ذمہ داری ہے اللہ فرماندے نے وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا اے لوگوں میرے پیغمبر تے ایمان لے آنا ہے کہ پہلا کام کی کرنا ہے میرے نبی دی نصرت کرنی ہے کیڑے معاملے میرے نبی دا پیغام لوگاں تک پہنچانا ہے مشن نو عام کرنا ہے تے میرے نبی دا ادب کرنا ہے اللہ اکبر حضرات محترم کا لینڈ ون لی جائیے سورج دی تیسری خوبی ہے کہ سورج نو اللہ نے کافی بنایا ہے سورج جدوں چڑھ جاندا ہے آسمان تے چمک جاندا ہے تے کرنا پھیل دیاں نے تے دنیا وچ جناب دیویاں موم بتیاں دی لوڑ رہندی آپا اے نال مسجد نماز پڑھیے فجر دی ظہر دی نماز پڑھ کے بعد سورج چڑھیا ماشاءاللہ ایتھے مسجد دے بوئے کول ایمانداری نال دسو کسے دیوے موم بتی دی لوڑ ہے تو ہن آپا باہر نکلے تے بندے نے موبائل دی لائٹ بالی ہو اے موبائل یہ دی لائٹ بالی اسی ویکھ کے کی کہاں گے بھلا او بھائی بند کر لے انہیں کہنا جی کیوں اسی کہنا بھی اللہ دے بندے سورج چڑھیا یہ دی ضرورت ہی نہیں اگر تو کر لے بند اسی کہنا بندہ بھول گیا اسی پتہ نہیں لگا تے جے آپا انہوں کہیے بھائی بند کر لے تو کہے جی تانوں کی مسئلہ ہے سانوں تو کوئی مسئلہ نہیں سورج تے یہ دی ضرورت نہیں انہیں کہنا چڑھیا رہے اگوں آکھے بھی سورج چڑھیا رہے میرا کی سورج نال میں اپنا ہی دیوا بال اسی کی کہاں گے بھی تم ہی دیوا ہی یہی ہوئے نا پھر کہ سورج تے اس لہر کا کوئی مقابلہ ہے آپس ایمانداری نال دسو کوئی مقابلہ نہیں یہی گل تے اسی تانوں سمجھاندے پھرنے او سونےو ویرو جدوں اللہ سراج منیر عطا کر دیتا ہے تے پھر سانوں انہاں موم بتیاں دیویاں دی کوئی لوڑ ہے وے جدوں اللہ سراج منیر دے دیتا ہے
تے پھر کدی آندے در تے کدی آندے در تے کدی آندا پلا تے کدی ایدا پلا سورج چھڈ کے دیویاں پیچھے بھجا پھرنا اے ہی تے دعوت ہے ساڈی اے ہی تے فکر ہے ساڈا اسی لوگوں نو یہی گل سمجھانے اللہ تعالی نے سراج منیر عطا کر چھڈیا ہے ہن سانو کسی اور پاسے جان دی لوڑ ہی کوئی نہیں اللہ دے نبی سانو دین دا ایک ایک مسئلہ سمجھا چھڈیا ہے ایک ایک گل اللہ تعالی دی بھیجی ہوئی ساڈے تک پہنچا چھڈی ہے سانو ہن جناب ضرورت ہی نہیں ہے اللہ اکبر کسی ہور دے لڑ لگن دی کسی ہور دی پیروی کرن دی اتباع کملی والے دی کرنی ہے اللہ فرماندے نے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم اللہ غفور الرحیم فرمایا لوگوں اگر تسی اللہ دا پیار چاہتے جے پھر نبی پاک بھی اتباع کریا کرو اتباع دا مطلب کی ہے نبی پاک بھی پیروی کریا کرو جویں نبی پاک نے زندگی گزاری اونج گزارن دی کوشش کرو جویں نماز سونے نبی نے پڑھی اونج پڑھو جویں حج سونے نبی نے کیتا اونج کرو سنت اپناؤ نبی پاک دا طریقہ اپناؤ آقا فرماتے نے صحابہ میں تواڈے اندر دو چیزاں چھڑ کے پیا جانا وا انہاں نوں مضبوطی نال پکڑ لو ایک رب دا قرآن ہے تے دوسرا میری سنت میرا طریقہ ہے انہوں مضبوطی نال پکڑ لو گے تسی کدی گمراہ نہیں ہوو گے قرآن بھی کہتا ہے وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا میں قرآن دے دلائل پیش پیا کرنا میں اپنی گل نہیں باپ دادے دی گل نہیں پیا کردا قرآن و سنت دے دلائل نال گل پیا سمجھانا وا اللہ فرماتے نے وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا فرمایا دنیا کائنات دے لوگوں گل سننا اللہ دی رسی نو مضبوطی نال پکڑ لو تے فرقیاں دے اندر نہ بٹیا کرو اللہ دی رسی کیے میری مجلس سے تسی جننے بھی رائے جے اہل حدیث ہو دیوبندی بھائی ہو بریلوی بھائی ہو بڑی محبت دے نال دعوت ہے تسی اپنے اپنے علماء نو پوچھو اللہ دی رسی تو مراد کیے اللہ دی قسم اللہ دی رسی تو مراد رب دا قرآن ہے اللہ دی رسی تو مراد میرے کملی والے دا فرمان ہے مضبوطی نال پکڑ لو اللہ اکبر تے پھر فرقیاں دے اندر نہ بٹو ایک اور اللہ دے قرآن تے غور کریا جے اللہ تعالیٰ فرماتے نے ایک مقام تے غور کرو اللہ فرماتے نے یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول واولی الامر منکم فإن تنازعتم فی شیء فردوہ الی اللہ والرسول اللہ فرماتے نے ایمان والو اللہ دے رسول دی اطاعت کریا کرو اولی الامر دی بھی اطاعت کریا کرو اولی الامر کون نے انج سمجھو اولی الامر اصل دے اندر تے اپنا وزیر اعظم ہے شباز شریف اے دی اطاعت بھی ساڈے تے فرض ہے دن راتی گالاں کڈی رکھ دے او دی اطاعت ساڈے تے فرض ہے قرآن کہندا جیڑا بھی وزیر اعظم ہوگا اچھا اگلی گل سن لو اولی الامر عورت واسطے دا خامن بھی اولاد واسطے دا باپ بھی مقتدیاں واسطے امام نہیں ہے جدے پیچھے بیٹھ کے نماز پڑھ کے بعد چنگی رگڑا لاندے ہو مولوی یہ بھی تہاڈا اولی الامر انہاں دی اطاعت کرنی ہے پر کتھے تک جتھے تک کہ اللہ دے قرآن تے سونے نبی دے فرمان دے مطابق چلن جتھے ہٹن گے انہاں دی اطاعت نہیں پھر سونے کملی والے دی اطاعت پھر حضور دی گل مننی ہے انہاں دی نہیں مننی اور میں برملا طور تے ایڈے وڈے مجمع وچ کہہ رہا اللہ دی قسم میرے مسلک دا امتیاز جے میرے مسلک دی پہچان جے ایک میرے پیغمبر دی صحیح سند دے حدیث لے کے آ جدے تے